اگلی گل سنو انج بی نے نا اتو سر تو دوپٹا لتھیا ہے انج لے کے نا چولی تے ہاتھ وچ چنی پکڑی ہے تے پتہ اقبال کی آندا مٹی پیاں چڑھ آئیاں چنی رنگ دے فرید دین میری رنگ ہوے بام تیرا چنری ہوے میری رنگ ہوے بام ایمان نال دسو ایو جی بیبیاں دا کی علاج کرنا چاہیے ایمان نال دسو او جڑا والے چ ایک بندہ ایک بیبی نو کٹی جا رہا ماری جا رہا ہے بندے نے پوچھا ظالما بیبی یہ کیوں بے حیا ہے کھڑوتا ہے کوئی شرم کر انہاں کہا تیری لگدی کی آ کہ میری بیوی ہے انہاں کہا میری بیوی ہے اس آ کہ انہوں گھر دے آ کے کوٹ بازار کی ڈرامہ بنائی کہنے لگا مولانا گھر لبے تے پھر ہی ہے نا گھر تے مینوں لبدی نہیں تے ایتھے نہ کوٹ ہن سنو ذرا میں کہا کملیا میری بھی سن لا میرے بھائی ریاست علی صاحب تہاڈی نظر بڑا پیارا سونگ ہے اللہ سون والے نو صحت عطا فرمائے آمین کہہ دیو آمین کہہ دیو انہیں تے آکھے میں ٹیپیاں چڑھے آئیاں چنی رنگ دے فریدو دین میری میں پھر انہوں جواب دیتا مدینہ سونا جنہ دا یقین ہے مدینہ سونے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ جڑے جڑے مدینہ جانا چاہتے نے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ مدینہ سونا ہے سونیا اس دیا گلیاں تن منوار دیواں جتھے لایا نبی نے تلیاں تن منوار دیواں جتھے لایا نبی نے تلیاں تن منوار دیواں جتھے لایا نبی نے تلیاں مدینہ سونا ہے سونیا اس دیا گلاں رب جے توفیق دے موڑی ایک واری چلا رب جے توفیق دے موڑی ایک واری چلا مدینہ سونا ہے سونا ہے کملی والا روزے میں شریو امت بخشاون والا روزے میں شریو امت بخشاون والا کہہ دیو ایک ہور بولیا اندہ ہیر اکھ دی جوگیا جھوٹ بولے دعا کرو اللہ ساڑی ہیر رنج تو جان چھڑا دیں اینا مولویاں دی اصل مولویاں نو ہور اوندہ کچھ نہیں تو انہوں ہیر رنجہ سنا کے راجی کیتا ہے یقین جانو ممبر تو آواز آئے یا رب دے قرآن دیا وے یا کملی والے دے فرمان دیا وے اللہ ساڑے دینہ دیا نفرتاں ختم کر دے اچھی آمین کہہ دیں میں پھر انہوں جواب دیتا انہیں تاکہ نا ہیرے آنکھیں دی جوگی یا جھوٹ بول کون وچھڑے یار میلاون آئی میں کہا کمڑیا میری بھی سن لا تیرے نام تو شروع گل مولا تیرے ہاتھ چل جا ساریاں تیرے نام تو شروع گل مولا تیرے ہاتھ چل جا ساریاں نہیں تیرے آسرے تے تیری سو ربا بنا پرا اڈاریاں ماریاں بنا جاگے دے دودھ نہیں جم سکیا اساں کی دیاں کوشش ساریاں جنہ تیرا دروازہ چھٹ دیتا جنہ تیرا دروازہ چھٹ دیتا انہ جتیاں بازیاں ہاریاں نہیں انہ جتیاں بازیاں آئیے پھر سنیے جناب محمد اچھی میرے نبی تے درود پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑا بندہ میرے نبی دا نام سن کے درود نہیں پڑھدا وہ بندہ بخیل ہے تے بخیل جنت چ نہیں جائے گا یہ ذہن تے رکھیا جی پھر اچھی پڑھو خا درود جیڑے میرے نبی دے غلام بیٹھے اچھی کہہ دو سبحان اللہ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں تلیاں نبی دیا چمدا یا میں ہندا خاک مدینے دی کبھی کیف و مستی میں آ کر تو دیکھو مزے غربتوں کے اٹھا کر تو دیکھو مجھے پوچھتے ہو کہ کیا ہے مدینہ کبھی تم مدینے میں جا کر تو دیکھو میں تلیاں نبی دیا چمدا یا میں ہندا خاک مدینے دی چمدا
صاحب یہ حدیث تہاڈی نظر وچے نات دے حدیث ریاست علی صاحب تاندلے دے رہن والے تاندلے دے علاقے دے میں جڑاں والا یہ تاندلیاں والا دعا کرو اللہ نے صحت عطا فرمائے کہندا بڑی دیر ہو گئی تہاڈے نال ملاقات کرن نو دل تسدا سی اللہ نے کوٹلی پٹیاں دے وچ آ کرا دتی میرا یقین ہے کہ میں اللہ دی رضا واسطے سفر کرنا سارے تسی پیار کرن والے پیچھے بھی بیٹھے نے ادھر بھی بیٹھے ہو اللہ سارے نوں تندرستی دے دے آئیے سنیے حدیث نات دے نوٹ کرو زلفاں وچ شفاواں اللہ رکھیاں نے ام سلمہ نے اے گلاں دسیاں نے ام سلمہ نے اے گلاں دسیاں نے سونے تیرے وال دیاں کیا باتاں نے آمین پاک دلال دیاں کیا باتاں نے کیا باتاں نے سونے نبی کمال دیاں کیا باتاں نے آمین پاک دلال دیاں کیا باتاں نے کیا باتاں نے سارے یار نبی نے بڑے پیارے نے سونے دی اکھیاں دے یاروں تارے نے پر سونے تیرے بلال دیاں کیا باتاں نے آمین پاک دلال دیاں کیا باتاں نے کیا باتاں نے انگلی نال حلیمہ لا کے کہندی سی سون والے اللہ تیری زندگی کر دے وے بڑا پیارا چلا رہے ہیں اللہ جنت دے اندر ایویں کٹھیاں کر دے وے انگلی نال حلیمہ لا کے کہندی سی سونے نو تکدیاں ٹردیاں تکدی کہندی سی سونے تیری چال دیاں کیا باتاں نے آمین پاک دلال دیاں کیا باتاں نے کیا باتاں نے سونے نبی بکمال دیاں کیا باتاں نے آمین پاک دلال دیاں کیا باتاں نے کہہ دیو ہن 2 منٹ رہ گئے نے 2 منٹ این کر کے دائی حلیمہ ہن دل تے ہاتھ رکھ لو 2 منٹاں دے اندر ایک شعر پڑھیا جانے باقی انشاءاللہ تعالی پھر کدے موقع ملیا حاضر ہوواں گا خطیب زیادہ نے ٹائم تھوڑے تانوں پریشان نہیں کرنا تساں پھر اگنا ادھی رات کر دیندے نے انہاں دی محفل وچ نہ جاؤ آؤ گے نا سارے گفٹ لے جاؤ جڑا ہن میں دین لگا گفٹ لے جاؤ میں دعا کرنا اللہ سارے دی حاضری قبول فرمائے آمین کہہ دیں شعر بڑا ان کر کے نا دائی حلیمہ سونے نبی نو لیاندا تے سونے نبی نے پہلا قدم چکیا تے ڈگن لگے نا سونے نبی تے بچہ جدوں نویں سے ٹرن لگے نا تے ماں پھر سہارا دیندی تے دائی حلیمہ جلدی نال نا سونے دی انگل پکڑ لئی کہہ دیو اس میں نہ کوٹلی پٹے نعرے مارن والوں دا شوق ہی کوئی نہیں یا کوئی ماردا ہی نہیں نعرہ وجہ کی ہے کوئی درد دل رکھنے والا جڑا پانی کر کے دائی حلیمہ نے سونے نو ڈگدیاں ویکھدی انگلی تے پکڑ لیا نقشہ نوٹ کر تے کہندی ہوئی ادھر نا ایک اللہ دا ولی ان کر کے قلم